اچھا یار، اوہ کامیابی کس کم دی جیہڑی بڑھاپے دے وچ تہاڈے والدین دے کم نہ آوے؟ اوہ کامیابی کس کم دی جیہڑی بڑھاپے دے وچ تہاڈے والدین دے کم نہ آوے؟ دوسری گل ایہہ آ کہ دنیا دے وچ بندہ جدوں کسے شے توں ڈردا ہے نا، تے دور بھجدا ہے، تے جدوں بندہ رب کولوں ڈردا ہے تے رب دے لاگے ہوندا ہے۔ تے تیسری گل ایہہ ہیگی آ کہ رزق دن دی روشنی دے وچ تلاش کرو۔ رزق دن دی روشنی دے وچ تلاش کرو تے رات دے ٹائم رزق دین والے نوں تلاش کرو۔ ایہہ میریاں اج تن گلاں سن۔ پہلی سی کہ اوس کامیابی دا جیہڑی ماں پیو دے کم نہ آوے، تے ڈر رب دا ہووے تے رب دے لاگے ہووو۔ تے تیسرا ایہہ ہیگا سی کہ دن دے ٹائم رزق تلاش کرو تے رات نوں رزق دین والے نوں لبھو۔ چنگیاں لگیاں ہون تے اگے شیئر کر دیا جے۔ یوٹیوب تے میرا چینل پنجابی ڈیرہ ون دے ناں تے، اوہنوں سبسکرائب کر لیا جے۔ فیس بک تے پیج محمود اختر۔ ایہہ تہاڈی نذر سی۔ اللہ تہانوں خوش رکھے، ہسدے وسدے رہو، آباد رہو۔ اللہ حافظ۔